اور سنو اللہ دے نے والتین کہو سبحان اللہ والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ کہتے اللہ فرماندے نے وَالشَّمْسِ وَضُحَاهَا وَالْقَمَرِ إِذَا تَلَاهَا وَالنَّهَارِ إِذَا جَلَّاهَا وَاللَّيْلِ إِذَا يَغْشَاهَا وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا وَالْأَرْضِ وَمَا کہتے اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد کہتے اللہ فرماندے نے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ کہتے اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم میرے بھائی آئیے ذرا قرآن نون سونیا منو دوات دی قسمیں والقلم منو قلم دی قسمیں ما یسترون جیڑی 17 بن کے لکھ دیئے انہاں نے آکھیا تو مجنو ہے ما انت بنعمتی ربی کا بھی مجنون اے آندے نے تو مجنو ہے ساڑی قلم نے مجنو لکھیا بھی نہیں تے سونے آسا تھوانو مجنو آکھیا بھی نہیں کیسا ترجمہ ہے ساڑی قلم نے تھوانو مجنو آکھیا بھی نہیں لکھیا بھی نہیں تے آسا تھوانو مجنو آکھیا بھی نہیں جڑے مجنو تے پاگل ہوں دینے نا محبوبہ اونا دیا نیکیاں دے مول پیندے ہی نہیں اونا دیا نیکیاں دے اجر مل دے ہی نہیں وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ سونے آسی تھوانو تھوڑیاں نیکیاں دا اجر اینا دیاں گے جڑا کدی مکے گئی نہیں کیوں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونے تسی خلق عظیم دے پہ کرو کہ ناگو اخلاق اللہ اوہ چار چفیرے پیاں سونے دیا تمانی چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ ہو اچھی کہہ دیو صلی اللہ ہو تے گال بڑی کمال ہے مدنی صاحب آندے میں اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ اے پڑھنے جہان نے سب تو اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تھانو سارے نو مکے بھی لے جائے مدینے بھی آندے نے اچھے کھلو کے ذرا اے مارو تیاننی اے وچے جے پھر دے ویکھو عربی جواننی گورے نشو نالے رومی پلواننی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا
اور 90 ڈی والیو جے نہیں اعتبار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا اللہ سنو سارے نو قیامت دے دن نبی دا ساتھ نصیب اخلاق کنا اللہ ہے مکے دے چڑھائی کرنی ہے تے صحابہ دا شورا دا اجلاس ہویا مسجد نبوی چ بھئی ہن مکے دے چڑھائی کرنی ہے رمضان دا مہینہ جدو مکہ فتح ہویا ایک صحابی سی حضرت حاتب بن ابی بلتا بدری صحابی ہے انہیں جسوسی دا وچوں ہی لیٹر لکھیا ایک بی بی نو دیتا لیٹر دے کے نا انہوں تے مدینے والے مکے والے ٹور دیندے نے تے آسمان تو جبریل آ گیا سونیا تھوڑی جسوسی دا رکا لے کے ایک بی بی جیڑی ہے مدینے تو مکے نو جا رہی ہے تے روضہ خاک ایک جگہ اتھے پہنچ گئی ہے آپ نے 4 صحابہ نو ادھر میرے وال ویکھو حضرت اسود کندی تے حضرت علی حضرت زبیر ابو مرشد غنوی 4 صحابہ نو بھیجیا ہے کہ جاؤ تسی اس بی بی دے کولوں جاسوسی دا لیٹر لے کے آؤ حضرت علی فرماندے نے جدوں اسی اوتھے پہنچنے ہاں جتھوں دا آمینہ دے لال نے دسیا اسی اس عورت نو 1 انچ اگے بھی نہیں پایا تے 1 انچ پیچھے بھی نہیں پایا اب ایک لے میرا یہی مسلک ہے کہ جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی بول دے نہیں آقا علیہ السلام نماز پڑھا رہے نے صحیح بخاری دی روایت ہے ایک صحابی پیچھو آیا کالی کالی تیز نماز نہ ملے آقا نے کہا سمی اللہ علیہ او دا سانس پھلیا جی آندھا ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی نبی علیہ السلام نے سلام دے رہا کون سی بھی جنہیں کلمے پڑھے نے اسے ابھی اندھا میں کبرا گیا میرے کو اونچی پڑھے گئے نے اللہ رسول ڈانٹن دے فرمایا کون سی بھئی اللہ رسول میں پڑھے فرمایا جدوں تو ایک کلمے پڑھے سننا میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن تے اج بھی 39 فرشتے آؤندے نے پر آؤندے وابیاں دی مسیطے نے کہ وہ ساڑھے تو علاوہ یہ دعا پڑھ دے ہی کو نہیں اور زمین دی دھرتی تے اگر اہل حدیث نہ ہوندے اس حدیث تے عمل کون کرتا بولی زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے تے رکوع تو بعد دعا کون پڑھدا آج بھی میری نکے نکے بچیاں نو یاد ہے کئیاں مولویاں نو بھی نہیں یاد ایک منو کہنے لگا سانو بخاؤ فرشتے اتر دے بخاؤ تے صحیح میں کہا تقلید دی آنک لا کیا پھر نظر آؤں گے ایک گل دوجی گل میں کہا میرا مسلک منہج میری دعوت میرا پیغام میرا اعلان غور کر میرا عقیدہ کی ہے میں فرشتیاں نو اتر دے اپنی آنکھاں نہ ویکھ بھی لواں منو فرشتیاں نو ویکھ کے بھی انہاں یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین میرے پیغمبر نے زبان نبوت چو فرمایا ہے کہ 39 فرشتے ہوندے نے جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان کیوں نہیں غلط ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن بول دے نہیں اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں سونا ایہو جیا جگ وچ لب دئی نہیں آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے 650 حدیث رفع الیدین کرن دی انہاں حدیث تے عمل کون کردا بولیے ایک حدیث دو نہیں 650 بھابیو یاد کر لو پوری کتاب ہے جن اندر 650 حدیث لکھی ہے
میں ایک دو دی گل نہیں کرتا، عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہے، 650 حدیث۔ آؤ میں بیت اللہ دے نال مقام ملتزم نہ چمبڑ کے بھی کہاں گا، لوگوں میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ میں قرآن سر تے رکھ کے بھی کہاں گا، وضو کر کے مسجد وڑ کے قرآن پڑھ کے ہن بھی با وضو ہاں، میرے نبی نے اپنی زندگی چ ایک رفع الیدین کرن تو بغیر ایک رکعت نہیں پڑھی۔ اگے آئیے، 1,44,000 صحابہ دی جماعت ہے، کسے صحابی نے بھی ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ صحیح سند نہ کوئی بائی دا لال ثابت کرے کہ ایک صحابی نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے، صحیح سند نہ۔ میں اس مولوی نو ایک پلڑے چ بٹھا کے او دے برابر تے تول کے نوٹ نہ دیا، مسلک اہل حدیث چھڑ دیا۔ اگر اس زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر ایک وتر کون پڑھدا؟ بولی روئے زمین تے ایک وتر صرف اہل حدیث پڑھدا ہے، حنفی مر جائے گا ایک وتر نہیں پڑھے گا۔ حضرت امیر معاویہ پوری زندگی ایک وتر پڑھتے رہے، حضرت ابو ایوب انصاری، حضرت ابو موسیٰ اشعری، حضرت عثمان، دیگر صحابہ، میں انشاءاللہ صحابہ دی لین لا دیا جڑے پوری زندگی ایک وتر پڑھتے رہے۔ اور مولانا انور شاہ کاشمیری اپنی کتاب فیض الباری بخاری دی شرح چ لکھ دے میں کہ میں پوری زندگی ایک وتر والی حدیث دا رد کردا رہا، میرے کو ایک وتر والی حدیث دا رد ہی نہیں ہوتا۔ زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے دوری اذان حضرت کون کہندا؟ جاؤ دوری اذان صرف بھابی کہہ سکدا ہے، اور نہیں کوئی آندا۔ زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے جرابہ تے مسا کون کردا؟ آؤ تے صحیح نا، زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے وللظالین آمین اچھی کون کہندا؟ اس حدیث تے عمل کون کردا؟ لیاؤ تے صحیح، وہ ایک مسئلہ نہیں، اگر یہ دیتے ہی میں لگ پا تے کئی مسائل ہیں۔ اگر اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر خامد بیوی خامد نو غسل دے سکتی ہے، اس حدیث تے عمل کون کردا؟ آج تو کیا جاندہ نا ہمارے امام کا قول ہے، بول دے نہیں، لیکن آئیے میرا مسلک منہج دعوت قال اللہ و قال رسول، اور نبی علیہ السلام نے کی فرمایا؟ ایک وقت آئے گا حدیث سے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جو آگ دا انگیارہ تلیت رکھنا مشکل ہے۔ اس دور جیڑا میری حدیث سے عمل کرے گا میں محمد زبان نبوت جو اعلان کرنا، اس دور دے اندر جدو حدیث تے عمل کرنا مشکل ہوئے گا، جڑا ادو عمل کرے گا اللہ انہوں میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا۔ جاؤ کوئی آئے تے صحیح، میں اعلان کر کے جا رہا، کیمرے موجود نے، احادیث دے ذخیرے جو کوئی ایسی حدیث لیاؤ، ایک حدیث لیاؤ جدی سند آمینہ دے لال تک پہنچ دی ہوئے اور اہل حدیث کو حدیث پہنچی ہوئے، اہل حدیث ہو دیتے عمل نہ کرنا، صرف ایک حدیث پیش کر، پوری زندگی مسلک اہل حدیث پہ سٹیج تے نہیں آواں، اس مولوی دی غلامی نہیں کراں، حدیث پہنچے اور اہل حدیث عمل نہ کرے، دنیا دی کسی کتاب چ لکھے ہی آسا تے اتھوں تک عمل کیتا ہے، جمعہ دا دن ہوئے، فجر دی نماز ہوئے، جاؤ پوری دیپال پور دیا مسیتان دا چکر لگاؤ، کیڑی مسجد ہے جتھے فجر دی پہلی رکعت دے اندر سورہ سجدہ پڑھی جاندی ہے، دوجی سورہ دہر پڑھی جاندی ہے، جاؤ چکر لگاؤ، جمعہ دی نماز ہوئے، کیڑی مسجد ہے جدی فرض دی پہلی رکعت سبح اسم ربک الاعلی تو دوجی چہلا تا کا حدیث الغاشیہ پڑھی جاندی ہے، یہ بھی شرف ہے صرف اہل حدیث کے خطابان و شرف۔ جمعرات مغرب دی نماز ہوئے، مغرب دی نماز دی پہلی رکعت قل یا ایھا الکافرون، دوجی قل هو اللہ احد، اس سنت کا بھی عمل کردا صرف اہل حدیث کردا ہے۔ مغرب دی اذان ہوئے،
اذان تو بعد جڑے 2 نفل پڑھی دے نے فرضاں تو پہلے یہ بھی کسرت نہ پڑھتے ہیں تو وہابی پڑھتے ہیں. اس حدیث سے بھی عمل کرنا میں ہی کرنا. لیاؤ اس زمین دی ترتی تے اہل حدیث اللہ دی رحمت ہے. اہل حدیث نہ ہوں دے کر کر قبر ہونی سی. لیکن اللہ تیرا شکر ہے سانو لوگ وہابی آندے نے غیر مقلد آندے نے بول دے نہیں نجدی آندے نے لیکن دنیا دی کوئی زبان سانو مشرک نہیں کہہ سکتے. بول دے ہر ایک نو پتہ ہے. اگلے دن طاہر القادری نے کیا ہے اے جڑا چوک کے سلام کر دیو گوڈے چم دیو اے نہیں جائز. تسی آکھو کہ طاہر القادری وہابی ہو گیا سارے نو پتہ ہے. لیکن اللہ تیرا شکر ہے قیامت کا دن ہوئے گا اپنے گناہ لے کے آواں گے لیکن انہاں گناہاں نو اللہ تیری توحید دی چادر نبی دی سنت دی چادر چ لپیٹ کے آواں. اللہ گناہ پڑے نے پر تیری ذات نے شرک نہیں کیتا تیرے نبی دی سنت چ بدعت دی ملاوٹ نہیں کی. میرے بھائیو آؤ آقا علیہ السلام دے صحابہ آندے نے بی بی تیرے کو ایک جاسوسی دا رکا ہے تو دے دے. بی بی آندی ہے رکا کوئی نہیں سامان پھولیا نہیں نکلیا. ابو مرشد آندے نے دیکھو رکا کوئی نہیں. حضرت علی آندے نے ابو مرشد کی آنا ہے یہ بی بی غلط ہو سکتی ہے بھیجن والا غلط. بی بی تیرے میں کپڑے اتاراں گا رکا دے دے. انہوں نے کہا منہ پرانو کرو نا. تینے سر دیاں میڈیاں جو رکا کھٹ کے دیتا لے کے مدینے آئے پڑھ کے سنایا گیا مسجد نبوی کو حرام مچ گیا کہ حاتم بن ابی بلتا جڑا ہے وہ منافق ہو گیا ہے. کئی صحابی آندے نے مرتد ہو گیا. حاتم بن ابی بلتا اٹھے کہنے لگے سونیا میں منافق بھی نہیں ہویا تے میں مرتد بھی نہیں ہویا لیکن میری ایک گل سن لو نا. فرمایا دس کی گل ہے. سونیا میرے رشتہ دار مکے چ نے بیوی بچے انہاں دی محبت چار کے میں رکا لے بیٹھا وا. حضرت عمر آندے نے محبوب جی جرم بڑا وڈا ہے اجازت دیو دی گردن ہوئے عمر دی تلوار ہوئے. آقا فرماتے نے عمر رک جا. حاتم بن ابی بلتا بدری صحابی ہے تے بدریاں نو رب نے آسمان تو چاند کے تھلے کیا سی اے مالو بما شئتم قد غفرت لکم. و بدریو تسی جویں دے مرضی عمل کرو میں تھانو قیامت تک معاف کر چھڑیا ہے. نالے عمر چنگی ماڑی سجنا کولو بول دے نہیں. نکیاں نکیاں گلاں تو ہمیں یاریاں نہ چھڑیا کر کہ یار نے پیسے نہ دیتے چنگا تیری میری مک گئی ہے. بول دے نہیں کیوں بھائی ہاں کہ یار نے کنوں نہ کھوائے چل مک گئی ہے کیوں عظیم. اللہ اکبر کبیرہ. نکیاں نکیاں گلاں تو یاری جے کہ انہیں سیال پوچھ لیا پھر بھی مک گئی ہے. ایک ہی گل ہے چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی. 90 چک والیو یار 59 ڈی والے یار غور کریا جے. چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی. یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی. میرے آقا علیہ السلام نکلے نے مکے چ داخل ہو رہے نے تے ایک صحابی آندا ہے الیوم یوم الملحمہ اج کافران دے گوشت کرن دا دینے. آقا فرماندے نے میرے صحابیو الیوم یوم المرحمہ اج تے صلہ رحمی کرن دا دینے. تے آقا نے سارے صحابہ نو اکٹھا کر لیا ہے. جدو آپ نے یقین ہو گیا انہاں دے ارادے چنگے نہیں آپ فرماندے نے میرے صحابیو جڑا اگے لگ کے دور پے اونوں کچھ نہیں کہنا. جڑا ابو سفیان دے گھر ٹر جے انہوں کچھ نہیں کہنا. جڑا حکیم بن حزام دے گھر چلا جائے انہوں کچھ نہیں کہنا. اللہ جڑا حرم چا جائے انہوں کچھ نہیں کہنا. جڑا اپنے گھر وڑ کے اگو دروازہ بند کر لے انہوں بھی کچھ نہیں کہنا. بیبیاں نو کچھ نہیں کہنا. بچیاں نو کچھ نہیں کہنا. بڑھیاں نو کچھ نہیں کہنا. بیماراں نو کچھ نہیں کہنا. کہ حضرت عمر آندے نے حضرت سیدھی طرح کہہ دیو کہے نو بھی کچھ نہیں کہنا. باقی رہ کڑا گیا بول دے نہیں کوئی رہ گیا جی جنہوں کہنا. ہاں ہاں یہ دے باوجود بھی 2000 قیدی بنا کے حرم دے سین چ لین دے تے جتھے اج بیت اللہ دا دروازہ ادو بھی ایتھے ہی سی.
جگاں دے پیر دروازے دے وچ کھلو جاندے نے، آپ نے اس طرح دوواں پاسے ہاتھ پائے نے تے خطبہ کی پڑھدے نے، لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ جگاں دے پیر فرماندے نے مکے دے چودھریو، سامنے ہاتھ کڑیاں لگیاں نے، فرمایا تہاڈا ایک ایک ظلم مینوں یاد ہے، تسی میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں او وی یاد ہے، تساں میرے تے اوجریاں رکھیاں مینوں او وی یاد ہے، تساں میرے قتل دے منصوبے بنائے مینوں او وی یاد ہے، تساں 2.5 سال تک مینوں شیب ابی طالب دی جیل چ بند کر چھڑیا، بیوی بچیاں سمیت، میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا مینوں او وی یاد ہے، تساں میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا مینوں او وی یاد ہے، تساں اللہ اللہ تساں میری زنیرہ دیاں اکھاں چ گرم سلائیاں کر کے پھیر دتیاں مینوں او وی یاد ہے، اج وی نا مکے دے دیواراں دے وچوں مینوں زنیرہ دیاں چیخاں سنائی دے رہیاں نے، تساں میری سمیہ نو 2 اونٹاں نہ بن کے جسم دو ٹکڑے کر دیتا مینوں او وی یاد ہے، تساں میرے خبیب نو مکے دے چوک چ سولی تے ٹنگے مینوں او وی یاد ہے، اوے کیڑا ظلم ہے، اج میں چاہواں تے مکے دی اٹ نہ اٹ وجا دیاں، پر دسو میں تواڈے نال سلوک کی کراں، گواندے نے تو وی کریم ہے، تیرا باپ وی بڑا ہی کریم سی۔ آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم، مکے والیو جویں یوسف نے بھراواں نو معاف کیتا سی، جاؤ میں محمد نے تھانو معاف کر چھڑیا ہے، اے 2000 دا 2000 ہی پڑھ لیندا ہے، ونشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، کیوں نہ پڑھ دے وانک لعلی خلق عظیم، میرے آقا بیت اللہ نہ ٹیک لا کے بیٹھے نے، ایک لیا ہے قیدی، یہ کون ہے؟ واشی، جن نے نبی دے چاچے امیر حمزہ نو شہید نہیں کیتا، اوہ تے جن نے سینہ چاہ انہوں پھڑ کے لے آئے نا، تے آقا صدے ہو کے بہ گئے، تے واشی بہ گیا سامنے، آقا فرماندے نے واشی تینوں کلمہ پڑھانا پر منو میرے چاچے امیر حمزہ دی داستان شہادت تے سنا۔ واشی نے داستان شروع کی تیئے تے میرے نبی دیاں رو رو کے ہچکیاں بج گئیاں، آقا دی داڑھی تر ہو گئی، آقا فرماندے نے اوے واشی میں تینوں کلمہ پڑھا دینا وا پر میریاں اکھاں دے سامنے نہ آئی، جدوں آئے گا مینوں چاچا امیر حمزہ یاد آئے گا۔ اللہ اللہ، ایک ہور قیدی لے آئے، ایک کون ہے؟ اللہ حبار بن اسود، جنہیں پیغمبر دی بیٹی نو نیزہ ماریا سی، زینب نو رضی اللہ تعالی عنہا، تے آقا نے انہوں بھی کلمہ پڑھایا ہے، تے فرمایا تو بھی میری آنکھاں دے سامنے نہ آئی، جدو آئے گا مینوں بیٹی زینب دا ظلم یاد آ جائے۔ تو انہوں پتہ ہے بیٹیاں دے دکھ بڑے ہوندے میں، آپ نے منع کر دیتا، آپ نکلے، فرمایا بلال کتھے وے؟ جی جی اللہ رسول، فرمایا جب بیت اللہ تے چڑھ جا تے بانگ کہہ دے۔ بلال آندے نے جب میں چھت تے چڑھیا نا تے سامنے بازاراں چ نظر پئی جتھے امیہ منوں ماردا ہی میری چیخاں نکل گئی، میں کہا بلال تیری عظمت تے کیا کہنے، اج بیت اللہ دی چھت تے کھڑا ہے، تے سارے سرداراں نے مکہ تھلے کھڑے۔ سبحان اللہ۔ اور میرے بھائی یہ مکہ فتح ہویا ہے، مکہ فتح ہویا ہے، بلال نے اذان کہی ہے، سبحان اللہ، تے ایک ہور قیدی آیا ہے، ایوے ابو جال دا بیٹا اکرمہ، اینو قید کر کے دی بیوی لے آئی، بیوی نے انہوں نے دعا تھانو بنے ہیں کپڑے نا، تے اللہ دے رسول کو لے آئی، اللہ رسول میں ہونے انہوں لے آئی ہاں، تو سائے دے قتل دے اعلان کی تے سنتے انہوں امان میں دیتی ہے، تے اللہ رسول انہوں کلمہ پڑھاؤ، تے نبی پاک نو خواب آیا سی،
کہ میں ابو جال دے گھر جنت دی کھجور اگی ویکھی تے اما جی عائشہ فرماندیاں نے سونیا کیویں دی گل کردے ہو او ابو جال دشمن کافر بے ایمان او دے گھر جنت دی کھجور تے جدو اکرما نے کلمہ پڑھیا نا تے آقا فرماندے نے عائشہ او کھجور جڑی جنت دی ویکھی سی او اکرما واسطے ہی رب نے اگائی سی سبحان اللہ ایتھوں نکلے حنین وال پھیرا بجیا او حنین بھی فتح ہو گیا مال غنیمت ملیا تے پچھلیاں نو دے چھڑیا جڑے نویں 2000 مسلمان نہیں ہوئے تے صحابہ انصاری تے مہاجر جوان صحابی نے تے آندے نے مرن نو اسی نال بھکھاں کٹن نو اسی نال تے مال پہلو پچھلیاں نو دے چھڑیا حنین دا باب بنیا امام بخاری نے صحیح بخاری چ آسمان تو جبریل آئے سونیا جن پتوں پہ تکیا تھا وہی پتے ہوا دینے لگے آقا فرماندے نے او میرے صحابیو تسی کنگال سو میری وجہ تو اللہ نے غنی کیتا ہے تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے ہدایت دیتی تسی آپس دشمن سو میری وجہ تو اللہ نے پیار پایا ہے تے چوتھی گل کہی ہن تسی مینوں آکھو جدوں مدینے آیا سیں تینوں رہن واسطے تھاں کو نہیں سی دیندا اسی رہن واسطے تھاں دتی تے نالے اللہ ترزون کیا تو ہی راضی نہیں مکے والے مالو منال لے جن تسی آمینہ دا لال لے جن بول دے نہیں او بابیو لوکی لوکاں دے پیر لے جن تسی کوئی پیران دا پیر لے جو سانو دے رب نے پیر بھی ہو دیتا ہے جدا پیر ہی کو نہیں ہر پیر دا پیر ہے بول دے کوئی دنیا جو پیر ایسا مدنی صاحب وکھاؤ جدا گو پیر نہ ہوئے لیکن سانو پیر رب نے ایسا دیتا ہے جدا پیر ہی کوئی نہیں تے قیامت نو سارا ہی سر پیر ایک کوئی پیر ہے جدا چنڈا بھی ہونا ہے تے جنہوں حوض کوثر بھی ملنا ہے تے جدے فنگر پرنٹ لگن تو بغیر جنت دا دروازہ بھی نہیں کھلنا لیا کوئی ایک منو آندا ہے آہاں تے اپنے پیر دا لڑ پھڑ کے ٹر جانا ہے میں کیا اتنے تے سارے ننگیا ہونا ہے تو کیڑا لڑ پھڑنا ہے تو بھی کوئی دسنا کیڑا لڑ پھڑنا ہے تو کیڑا لڑ پھڑنا ہے سانو بھی تو دسو اللہ اوتھے سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے تے دوجے نمبر تے آمینہ دے لال نو جنت دا حلہ پہنایا جائے گا لڑ بھی میرے پیر دے چنڈا بھی سارے آدم تو لگ کے آمینہ دے لال تک سارے انسان میرے پیغمبر دے چنڈے لوائل حمد تھلے جمع ہونگے تے شفارشاں بھی میرے پیر دیاں چلنیاں نے 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو نبی دی شفاعت دی وجہ تو جنت چ داخل ہو جائے گا آقا پھر بھی کہنے گے اللہ امت بہت ہی بندے تھوڑے نہیں پھر آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سونے آج جویں کہیں گا ہی اوویں تینوں راضی کر دے لے آؤ نا یہ سارے سر پیر نے بات اگے نہ نکل جائے پھیل نہ جائے میں اگے بھی پہنچنا توجہ میرے وال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کہنے لگے اللہ رسول الا ترضون کیا تو ہی راضی نہیں تے بابا جی آندے نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا سادی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اوے اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے اللہ آخری گل سن لو ہن حنین جدوں قیدی آئے انہاں قیدیاں جی نبی دی رضائی بھین شیمہ بھی تے ماں اوچی بولو ماں حلیمہ بھی ہاتھ کڑیاں لگیاں ادھر میرے والے ویکھو اس طرح تے آندیاں نے نبی دے سپاہیو تہاڈا جرنیل کتھے وے
کہنے لگے اما تو یہود نے تو ساڈے نبی نو کی کہنا ہے؟ فرمان لگیا جے کری ملاؤ تے صحیح جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھل گیا رحمت اللہ للعالمین جی قاضی سلیمان نے لکھیا ہے دور خیمہ لگا جو پہن گئی نا قریب تیسرا بازو تو تاں کپڑا کیتا کہنے لگی ویرا تینو چھوٹے ہوندے میں لوریاں دیندی رہی ہاں تے تو اے دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے ہائے ہائے تے پتہ کی آندے نے آندھی سن وے ویرا بدر منیرا سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردے سن دور ڈراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے میں دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال او تیرے سن وے ویرا بدر منیرا تے عالم دے آ سردارا میں وا تیری پین رضائی تے تو وے ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما میری ماں حلیمہ اسی دوویں تیری ادائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی اج تو بن گیا پیر جگاں دا اج تو بن گیا پیر جگاں دا تے پایا شان اچیرا اے صحابہ تیرے پکڑ لے آندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے تے سلوک کی کیتا ہے موڈے آؤ تو چادر لاکے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما حلیمہ کارل تے ادبا نال بٹھائی تے اسی کی کرنے اسی بیٹیاں دے حق کھو کے بیٹیاں نو دینے بول دے نہیں کئی بابے نہیں پوری زمین کڑیاں نو مار چھڑ دینے تے بیٹیاں دے ناوے لا چھڑ دینے پرا بھی بہناں نو حق نہیں دیندے بابا تیری نماز رب دی عدالت کام نہیں ہونی جے تیاں دا حق مار کے بچیاں نو دے گیا صاحب تو دینے ایک گٹ زمین کسے دی نجائز قبضے چ لیں گا نا جہنم دی آگ دے 7 توق بنا کے تیرے گلے چ لڑکا دیتے جانتے یہ نمونی کے سمجھ دیو بیٹیاں دا حق مارنے والا جدو قرآن نے بیٹی دا حق مقرر کیتا ہے تو کون مارن والا قیامت نو تہجد نے نہیں تینو اللہ دی عدالت چو چھڑانا ایک یاد رکھیا جنا نمازاں نے چھڑانا ہے اگر دنیا چ حق مار کے تیاں دا بیٹیاں دا بہناں دا حق مار کے چلے گئے یہ بہت بڑا کبیرہ گناہ ہے قرآن نے انہوں مجرم آکھیا جڑا کہے دا حق چھین کے لے ہوں آقا صحابہ کی آندے نے صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کے آنا نفرت کرے ہو
اللہ ٹور لے آندی اے جے میری پین شیما جو رہی ہے مینوں کھڈان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیما دے پاروں اے چھڑ دیو قیدی سارے جد حضرت نے قیدیاں تائیں اپنا حکم سنایا پہن شیما دے قیدیاں سن کے کلمہ بول سنایا یہ 6000 دا 6000 ہی پڑھ لیں دے وَنَشْهَدُ اللَّهَ إِلَهَ إِلَّا اللَّهِ